الرحمن الرحیم وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ صدق اللہ العظیم۔ دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا، پھر کیا دے دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا وچ جنت ڈیرے لا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا وچ جنت ڈیرے لا گیا۔ اے بیٹی گلاب دا پھل لوگو جو ملے بازاروں نہ مل لوگو، اے بیٹی گلاب دا پھل لوگو ہے بیٹی گلاب دا پھل لوگو جو ملے بازاروں نہ مل لوگو۔ گل سچی ہے بالکل لوگو، اے مدنی آپ فرما گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا وچ جنت ڈیرے لا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا تے کوثر جام سنبھالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا، اے بیٹیاں جیڑا پالے گا، اے بیٹیاں جیڑا پالے گا تے کوثر جام سنبھالے گا، وچ جنت ڈیرے لا لے گا تے اللہ درجے پا گیا۔ ہویا ساتھ نصیب نبی دا وچ جنت ڈیرے لا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا۔ حمد و ثنا آسمان والے رحمان دی ذات لائق نے، درود و سلام آقا علیہ السلام جناب محمد گونج نہیں پئی کہہ دیو صلی اللہ، پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات لائق نے۔ تقریباً 4 دن تو بے شمار ایسے لوگ نے جیڑے نا برکی موچ پاؤندے نے تے باہر نوں آؤندی ہے۔ 4 دن تو بے شمار ایسے لوگ نے جیڑے پانی دا گھٹ لگاؤنا چاہتے ہیں لیکن ایویں لگتا ہے باہر نوں جویں پانی آਉਂدا ہے۔ انہاں چ قاری عمر فاروق بھی شامل ہے۔ صرف یہ بات سوچ کے کہ یار صرف 7 دن دی بیٹی ہے تے سکا باپ انہوں 5 فائر کولو کھڑے ہو کے ماردا ہے، یہ بات سن کے اگر میڈیا اتنا تیز نہ ہوندا تے شاید اس بچی دی نا تصویر شاید لوگاں دے سامنے نہ ہوندی۔ اگر میڈیا اتنا تیز نہ ہوندا تے شاید اس بچی دی نا نکی جی قبر لوگاں دے ایک موبائل دی سکرین تے نہ ہوندی۔ اللہ پاک تو اس بات دی دعا کریا کر کہ اللہ عرش والا رحمان نا حشر میدان دے اندر میرے آقا علیہ السلام دا مینوں تے تینوں ساتھ عطا فرما دے۔ پھر آمین کہہ دیو۔ نبی علیہ السلام نے فرمایا سی جنہوں اللہ پاک نے 2 دھیاں دتیاں نا، توجہ کر، آقا علیہ السلام نے فرمایا سی جنہوں اللہ پاک نے 2 بیٹیاں دتیاں، انہوں دی اچھی تربیت کر کے تے نیک رشتہ ویکھ کے تے ٹور دتیاں۔ آقا فرمایا جی نے میرے سجے ہاتھ دیاں 2 انگلاں ہمیشہ واسطے کٹھیاں رہندیاں نے نا، آقا فرمایا ایویں جنت دے اندر میرے نال کٹھیاں
کہ میرے آقا علیہ السلام نے فرمایا، اور حضور علیہ السلام نا پوری کائنات دے اندر واحد بیٹی فاطمہ ہے جدے کرے آن تے میرے آقا علیہ السلام آپ اٹھ کے کھڑو جاندے سر۔ سکی بیٹی نو 5 فائر مارنے وہ بھی 17 دنوں دی بچی نو، سکے باپ نے 5 فائر مارے ہے۔ رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں پورے والے دے رہن والے میرے آقا علیہ السلام نالے تے پیارے عثمان تے میرے آقا علیہ السلام پیارے عثمان دی بیگم اپنی بیٹی حضرت رقیہ نو انج کر کے رخصت پہ کر دے نے، حبشے والے قافلہ میرے آقا توڑ دینے پہ توجہ فرما۔ میرے آقا علیہ السلام گھروں چل کے تے مکے چوں باہر آ گئے، یار گھرے بیٹھی امی میرے آقا اپنی رقیہ دے سر تے ہاتھ پھیر سکدے سن، جا پتر حبشے والے پردیساں دے اندر جگہ دے پیر علیہ السلام اپنے گھر بیٹھے تے اپنی بیٹی رقیہ نو توڑ کر سکتے سن یار حبشے والے، لیکن رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھا یار بابنا دے دلاں دے اندر بابل دا ہی دل ہوندا ہے، ابے دے سینے دے اندر ابے دا ہی دل ہوندا ہے۔ یار توجہ فرما، رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھا میرے آقا فرمایا سی لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، آقا فرمایا فاطمہ میرے دل دی بوٹی ہے، جنہیں فاطمہ نو ستایا انہیں محمد نو ستایا۔ بورے والے یار واقعی بیٹیاں جگر دیاں بوٹیاں ہوندیاں نے، جے سمجھ لویں تے واقعتاً جگر دے ٹکڑے ہوندے نے۔ میرے آقا علیہ السلام دے پیارے امتیاں جگہ دے پیر علیہ السلام مکے چوں باہر انج کر کے ٹیلے تے اونچی تھاں تے کھڑے نے، میرے آقا دی رقیہ انج کر کے جاندی ہے پئی، حبشے والے قافلہ جا رہا ہے، اللہ جانے حضرت زینب دے سر اتے کوئی گنڈی وڈی ہوئے گی یا چھوٹی ہوئے گی، یار پتہ کی یہ کاری عمر فاروق نو میں کیڑا کول موجود سا، لیکن مینوں پتہ ہے کہ انج کر کے نیلا دے پینڈے نے سینکڑے کوہاں دیاں واٹاں نے تے اگے جتھے پردیساں چ جانا ہے اوتھے بھی میرے آقا علیہ السلام نے پہلا پہ کر لے کے نہیں رکھے اپنی تی واسطے۔ آقا دی رقیہ انج کر کے حبشے والے جا رہی ہے نال عثمان نے، حدیث آندا ہے میرے آقا علیہ السلام انج باہر ٹبے اتے اونچی تھاں تے کھڑے نے تے جنہ چر قافلہ دسدا رہیا آقا کھڑے رہے، جنہ چر قافلہ نظر آندا رہیا یار امام کائنات علیہ السلام اپنی جگہ تے رکے نے۔ میرے آقا دی رقیہ جا رہی ہے، آقا دیکھ رہے نے، رقیہ جا رہی ہے، آقا دیکھ رہے نے، یا اللہ تو دعا کریا کر اللہ تیاں دے وے تے انہاں دا ٹورنا بھی اللہ آسان کر دے وے، اللہ بیٹیاں دے وے تے انہاں دی رخصتی بھی اللہ سوکھیاں فرما دے وے۔ توجہ فرما پورے والے آسمان والا رحمان دعا کریا کر اللہ تیاں دے وے تے مقدر بھی سونے فرما دے وے۔ میرے آقا علیہ السلام دیکھی گئے توجہ کر، آقا دیکھی جاندے نے قافلہ ٹریا جاندا ہے، جنہ چر قافلہ نظر آندا رہیا آقا اپنی جگہ تے کھڑے رہے، جنہ چر قافلہ دستا رہیا آقا اپنی جگہ تے موجود نے، تے جدوں قافلہ دسنوں بند ہو گیا میرے آقا اپنی گلیاں اکھاں پونجیاں نے، فرمایا استودع اللہ دینکم وامانکم وخواتم اعمالکم فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین۔ میرے آقا علیہ السلام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے مدیہ یار شاید پورے خطبے دے اندر نہ تینوں دوہرا کے وہ منظر یاد کرواواں، اللہ جانے وہ ایک گٹھ یا دو گٹھاں دی انج کر کے جڑی 7 دناں
دی بچی ہے یا ایک گٹھ یا دو گٹھاں دا وجود ہے مینوں نہیں پتا انہوں 5 فائر مارن واسطے نویں فائر واسطے نویں جگہ انہوں کتھوں لبھی ہے اللہ جانے نویں گولی واسطے وہ نکے جے وجود دے اندر انہوں کتھے خالی جگہ لب دی رہی ہے یا وہ پہلے فائر نال ہی کھلر گئی ہوئے گی توجہ فرما 7 دنوں دے بچے دا وجود کنا کو سخت ہوندا ہے نہیں پتہ کاری عمر فاروق نو کہ پہلے فائر دے اندر اس بچی دی کھلڑی کدھر گئی ہوئے گی او دا گوشت کیویں اڈیا ہوئے گا او دا خون مینوں نہیں پتا کہ پہلی گولی اپنی ہیٹ نال کنا خون او دا خشک کر گئی ہے رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھا معراج دی رات جیڑے نبی دے آن تے سارے انبیاء کر کے کھڑے نے تے جبریل بھی کھڑا ہے توجہ فرما معراج دی رات تے بیت المقدس سے توجہ کر میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے آقا مسجد اقصی دے دروازے تے آدم علیہ الصلوۃ والسلام بھی کھڑے نے توجہ کر پیارے ابراہیم علیہ الصلوۃ والسلام بھی کھڑے نے پیارے یحییٰ یوسف یونس تے یعقوب علیہ الصلوۃ والسلام بھی انج کر کے اپنی تھاماں تے کھڑے نے کتے پیارا یوسف نظر آوندا ہے کتے پیارے عیسیٰ علیہ الصلوۃ والسلام کھڑے نے تے کتے پیارے ہود علیہ الصلوۃ والسلام کھڑے نے جڑے پیغمبر دے آن تے سارے پیغمبر کھڑے نے اے پیغمبر اگر کسے دے آن تے کھڑا ہویا ہے تے ایک بیٹی دے آن تے کھڑا ہویا ہے تکریم کریا کر عزت کریا کر رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھا بورے والے دے رہن والے یار نئی تاثیر کاری عمر فاروق پرسوں دا سوچن لگا ہے یار نئی تاثیر رہ گئی انہاں خطبیاں دے اندر نئی اثر رہ گیا انہاں تقریراں دے اندر جہڑیاں تقریراں ایک مسلمان نوجوان نو فائر کرن تو نہیں روک سکیاں یا توجہ فرما نئی اثر لگدا آوازاں دے اندر جڑا ایک نوجوان نو ایک باپ نو ایک باپ نو ایک ابے نو سکی دھی دے سامنے فائر کرن تو نہیں روک سکیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے امتیا یار نکاح تے کیدا بھی کسے کاری عمر فاروق نے پڑھیا ہوئے گا اے شاہزیب والیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے امتیا اللہ تو دعا کر لے خطبے دا ٹائم قبولیت دیاں کڑیاں نے اللہ سونیا گڑے نہ پا دیں زمین اتے اللہ سونیا لرزے تے زلزلے نہ آ جان آسمان والے رحمان سونیا میاں والی دی اس دھرتی نو اے شاہینہ دی زمین والے اے سرگو تے ضلع والے سرگو دا چھوڑی والے پہاڑاں دے تھلے تے خانیاں دی اندر رنگ وے تے ہوائی جہازاں دے ہوائی اڈے والے اے پہاڑاں دے شہر شاشینہ دے شہر سرگو دے ضلع والے میاں والی والے نہیں نہیں پتا پروردگار دیاں کی حکمتاں نے پر دعا کر لے اللہ سونیا نہ اولے برسا دیوی نہ اٹ کر کے زمین نو لرزا دیوی اللہ سونیا ڈر لگتا ہے کہ کڑکاں اگڑیاں کتے بند نہ ہو جان گندم دیاں انگوریاں کتے سڑ نہ جان آسمان والے رحمان سونیا خوف ہوندا ہے کہ انج کر کے فصلاں دیاں انگوریاں کتے انج کر کے کروندو کتے کٹھیاں ہونیاں نہ شروع ہو جان میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے امتیا رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آقا میرے آقا انج کر کے مدینہ طیبہ دے اندر دوسرے صحابی دے گھر دعوت واسطے گئے نہیں آقا دے سامنے کھانا آیا تینوں دساں بیٹیاں دیاں کھچاں اور دیاں کھچاں دساں میرے آقا علیہ الصلوۃ والسلام صحابی دے گھر بیٹھے نے دوپہر دا ویلا ہے تے کھانا پک کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے آیا ہے تے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام انج کر کے پونا کھولیا تے کوئی روٹی دے ٹکڑے موجود نے کوئی سالن موجود ہے توجہ فرما میرے آقا کھاتے کوئی نہیں اکھاں برسائی جاندے نے آقا نے کھانا شروع نہیں کیتا اکھاں چوں انج کر کے ترپ ہنجو تے آنسو ڈگ دے نے توجہ کر
फातिमा भी करे भुखी है। मेरे आका फरमाया कई दिनों तो मेरा अली मजदूरी वास्ते ते जांदा है, लेकिन मजदूरी लभी कोई नहीं। फातिमा भुखी है कि मैं बुरकी किवें तोड़ा, मेरी बेटी फातिमा भुखी है मैं किवें लुकमा तोड़ा। यारा बिलाल तरफ के कोल आया, अल्लाह दे नबी जी बिलाल वास्ते आर्डर की ने। आका मेजबान नूं पुछदे ने यार दावत मेरी कीती है पर इजाजत देने ते अपनी आधी रोटी तोड़ के अपनी बेटी फातिमा नूं कर देवा। बूरे वाले हाथ तुर गए हो सियाने बंदे जेड़े जंज जांदे सन ते उन्हां च रोटी नहीं सी खांदे ते आंदे सी यार इस पिंड च साडे पिंड दी धी विआही है। जा मेरे बुजुर्ग मोहतरम हाजी शौकत अली साहब नूं पुछ लवी, हाजी रफीक साहब नूं पुछ लै, बूरे वाले सियाने बंदे जंज जांदे ते जिथे आप रोटी खांदे उन्हां चिर नहीं सन वापस मुड़दे। भाई अब्दुल गफार तवज्जो कर, उन्हां चिर नहीं सन मुड़दे जिन्ना चिर अपनी पिंड दी उस बेटी नूं बगाने परदेसां दे पिंड दे अंदर जाके रोटी ना दे आउंदे, नाल रोटी इंज करके भेज दिंदे ते कोई जेब चों 10-20 रुपये 100-50 दा नोट इंज करके पौने थल्ले दे दिंदे ते कहंदे यार जाओ ते आओ फलाना कारे फलाना एड्रेस ते ओनू आखियो पुत्तर तेरे पिंडियों जांजी आए सन, तेरे पेकियां चों बाराती आए सन, पुत्तर असी सरदा खांदे कल्ले नहीं सचके लगदे, साडा जी कीता जिथे असी सरदा खादा ओदे साडे पिंड दी टीवी खा लवे। तवज्जो कर मेरे आका फरमाया यार मेजबान तू है, खाना मेरा पकाया इजाजत होवे ते अपनी रोटी विचों इंज करके तोड़ के अपनी फातिमा नूं भेज देवा। रब्बे ज़ुल जलाल दी अज़मत नूं गवाह बना के आखा मेरे आका फरमाया जिन्हें बेटियां दी तरबियत कीती परवरिश कीती पूरे वालिया वाकियातन परवरिश बड़ी औखी है। तवज्जो कर बात दसा है बड़ी औखी परवरिश, दियां वाले घरां नूं अंदरों कुंदा ला के रखना पैंदा है। मीडिया वाले मोबाइल वाले काला वाले मिस काला वाले पैकेजा वाले पीपी वाले रक्शिया वाले ईद वाले दिन करके दरवाजे दे अगे टीपी करन वाले यार दियां वाले घरां दियां निगरानियां बड़ियां औखियां हुंदियां ने। अल्लाह तो दुआ करिया कर परवरदिगार इस बगाने तानू इज्जत नाल अपने घरां नूं टोरन दी तौफीक दे देवे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे उम्मतिया यार जिदी धी दुखी होती जद दुखी, जिदी धी दुखी ओदी जद दुखी, जिदी धी सुखी ओदी जद सुखी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे उम्मतिया आका फरमाया जिन्हों अल्लाह ने 2 बेटियां दित्तियां ओने अच्छी तरबियत कीती। अल्लाह तो दुआ करिया कर परवरदिगार इस निजाम उते तकड़ी तोल ते तराजू उते मैनू ते तैनू इस्तिकामत अता फरमा देवे। यार बच्चियां दी कमाई ते खाई जाना है, जदों विरासत दा टाइम हुंदा उदों खानी चलना। तवज्जो फरमा, तुसीं आखोगे गाई सब साडियां बच्चियां केड़ा असीं सर वस्ते लाइयां जेड़ी उन्हां दी कमाई खा लई, गाई सब असीं केड़ा नौकरी ते लाइयां जेड़ी उन्हां दी कमाई खा लई। यार जेड़े तेरे कपड़े इस्त्री पई करदी है, जेड़े तेरे वास्ते इंज करके तत्तियां तवियां उत्ते रोटियां पई पकाउंदी है, तू सुता पिया तेरे कपड़े धोई जांदी है, ओनू अपने वास्ते तू तेरे मेरे बैल दा सूट लैके देवे ना देवे, तेरे बाहर जान तो पहला तेरा साफा भी इस्त्री करदी है पई। लीको वालिया लाजवर वालिया रापन नील वालिया जेड़ी तेरे फर्शां उत्ते इंज करके तपड़ियां मारदी फिरदी है। यार बेटियां दी कमाई ते खाई जांदा है, जदों विरासत दा टाइम आउंदा उदों कारी सब मुंडियां नूं हिस्सा मारन तो पहला ही दे देवा। चल खा मेरे मेरे अल्लाह दे सामने एक क़यामत दा दिन आउण वाला है, तकड़ी तोल ते तराजू दा टाइम ही आउण वाला है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे उम्मतिया रब्बे ज़ुल जलाल दी अज़मत नूं गवाह बना के आका प्यारे शुएब अलैहिस्सलातु वस्सलाम जिन्ना चिर थल्ले वाला तड़ सही है बेशक
अखा ना बीनियां हो गई ने थले आला ताड़ जिन्ना चिर सही है उन्ना चिर दियां दे मोटियां ते हाथ रख के बकरियां दे पीछे पीछे जंगलां च फिरदे ने पैर घड़ीसदे। अल्लाहु अकबर। मैं ना परसों शायद यूसुफ साहब परसों ही दस दिता तुम्हारी मस्जिद मेरे मोड़ ते ना फुआरे चौक मस्जिद बिलाल के उत्ते चबारे ते उत्थे दरस दिंदे इन्होंने परसों आख्या सी वो BA की करंट ग्रामर च शाहद भाई आप जो पढ़ते सन ना BA की करंट ग्रामर के ना पहले सफ़े ते जिथे इंतसाब लिखा होंगे किताब फलां के नाम उत्थे उन्होंने लिखा सी अंग्रेजी वाले BA की अंग्रेजी की ना ग्रामर My son is my son till he marry but my daughter is my daughter till he die। मेरा पुत्र उन्ना चिर मेरा पुत्र है जो तक उसका ब्याह नहीं हो जाता। उन्हें लिखा BA की ना करंट ग्रामर के पहले सब्जेक्ट मेरा पुत्र उन्ना चिर मेरा बेटा है जिन्ना चिर उसका ब्याह नहीं हो जाता लेकिन मेरी बेटी उदों तक मेरी बेटी है जो तक उसकी जान नहीं निकल जाती। अल्लाह जाने तेन इस बात की समझ आई है कि नहीं आई। मेरा बेटा उन्ना चिर मेरा पुत्र है मेरा पुत्र उन्ना चिर मेरा पुत्र है जिन्ना चिर उसका ब्याह नहीं हो जाता। यार शादियां होइयां मुंडे आडूंदे वेखे ने तवज्जो कर कमरे वंडींदे वेखे ने और यार हाथियां दी कंधा होंदियां तू देखियां होंगियां। मेरा पुत्र उन्ना चिर मेरा पुत्र है जिन्ना चिर उसदी शादी नहीं हो जाती लेकिन मेरी धी उन्ना चिर मेरी बेटी है जदों तक उसदा साथ चलता है। यार जनाजियां दियां खूबसूरतियां तवज्जो फरमा रब्बे सुल जलाल दी अज़मत नूं गवाह बना के आखा यार बुरे वाले तेरे वाले आ तू नहीं कबीले वाला है ते मेरी भी बरादरी है। बंदा माड़ा होवे या तगड़ा होवे हर बंदे दी फैमिली हुंदी है हर बंदे दी बरादरी हुंदी है। तवज्जो कर मुंडे बाहर पट्टी ते बैठे एक करके अखबार पढ़ी जाते ने ते बेटी दियां अखां कदों सुखदियां ने जिन्ना चिर मंजी पई है नाले अपने साथे नाल अपने अंबे दा चेहरा इंज करके चली जाती है ते नाले कमलियां मांगो अब्बे दे चेहरे ते हाथ पे मारदी है। बाबल प्यारिया ईदा लैके आया करता से ईदा दिया उम्मीदां मुक गईया। बाबल सोनिया मैं ईद वाले दिन इन करके तेरे सूट दिया चाका ते उड़ी कर रखती सा तेरे सूट बंद हो गए अबू प्यारिया इंज करके सालिश माई अपना साफा लैके ते किते मेरे दरवाजे आ जांदा। अज पेके मुक गए ने तवज्जो कर रब्बे सुल जलाल दी अज़मत नूं गवाह बना के आखा यार बूढ़े वाले दे रहन वाले आ मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे मदिया तुसी आखोगे ढाई साहब किने ने खुतबे दिते ने मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इंज करके आखिरी साल ने ते आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल सैयदा फातिमा आ गईयां ते फातिमा बेटी आंदी है अब्बा जान प्यारे मेरे केड़ा बाजो तेरे केड़ा दे के सब्र तसल्ली वंडे का गम मेरे अब्बा जान मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे उत्ते इंज करके सफेद तारीदार चादर पाई है। तवज्जो कर यार ओए कफना वाले आ ओए आयतल कुर्सी वाली चादर वाले आ सूरत फातिहा वाली चादर वाले आ कुल हुवल्लाह शरीफ वाली कढ़ाई दी चादर वाले आ मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम उत्ते सफेद कपड़ा पाया है ते इंज करके सैयदा फातिमा अदा कर दिया ने अब्बा जान प्यारे मेरे केड़ा बाजो तेरे केड़ा दे के सब्र तसल्ली वंडे का गम मेरे अब्बा जी केड़ा ऊपर मिंबर चढ़ के ते वाज कलाम सुनासी केड़ा ऊपर मिंबर चढ़ के ते वाज कलाम सुनासी ते तंगी ताने कुफारा वाले कौन
یار تینوں کی پتا بیٹیاں نو کنیاں کھچاں ہوندیاں نے پیکیاں دے نال اے وراثتاں انہاں دیاں کھان والے اے کمریاں دے اندر انہاں دے حصے چ منجیاں ڈال والے اے کلے کلا کلا ولیٹن والے اے کلاڑا آپ کلا کلا سنبھل والے تینوں کی پتا میرے ویرے اے پردیساں تے بیٹھیاں نے اللہ جانے سسرال تے کنے کو دکھ نے جڑے اپنے کلیجے چ لئی بیٹھیاں نے آ کے تینوں گلاں نہیں دس دیا کتے سال شمائی آ جان تے چپ کر کے مڑ جاندیاں نے اللہ جانے کنے کو اوکھے کائنے نہ ہوتے جڑیاں پچھے وچ کر کے پنڈا بنی پھردیاں نے برے والے دے رہن والے یار نہیں پتا کاری عمر فاروق نو اس درندے نال کی بنے گا کاری عمر فاروق نہیں جانتا اس جلاد نال کی بنے گا 7 دناں دی سکی تھی تے کول کھڑے ہو کے 5 گولیاں ماردا پیا سکا باپ اپنی سکی بیٹی نو یار میاں والی دی زمین اگر نہیں کمبی تے کوئی رحمت اللہ العالمین دی کسے دعا دا اثر میاں والی دے سرکوتے تے پہاڑ اگر نہیں ٹکرائے طائف دیا پہاڑیاں دے ان کر کے جبریل دے لفظاں وانگو تے شاید رحمت اللہ العالمین نو ان کر کے تو کسے ٹائم کوئی ٹھنڈی ہوا آئی ہے یا یہ زمین اللہ نے غزوہ ہند واسطے رکھی ہے توجہ کر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے مدیہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ان کر کے شریعت اندر حضرت شعیب علیہ الصلوۃ والسلام ان کر کے بیٹیاں دے موڈیاں تے اپنا ہاتھ رکھ کے نا تے جنگل دی اندر پیر کڑیس تے پھردے نے اور فالج تھلے والا تڑ توجہ کر جدو اللہ آزمائشاں پا دے ایک ٹائم آندا ہے اکھاں تو نہیں رہ گئے ہن دستا بھی کوئی نہیں تے تر بھی نہیں سکدے صبح دا ٹائم ہوندا بکریاں واڑے چوں ان کر کے بچیاں کھول لیندیاں تے پیارے شعیب علیہ الصلوۃ والسلام بار واڑے دے دروازے تے آن گئی تے اللہ نو کہہ دیندے اللہ سونیا جنہ چر سات سی جنہ چر میرے چ گنجائش تے طاقت ہمت سکتا موجود سن جنگلاں چ جاندا رہیا اللہ سونیا ہن ہمت کوئی نہیں اللہ سونیا بکریاں بھی تیرے سپرد نے تے بچیاں بھی تیرے سپرد نے پورے والے او واقعہ سرانا مقصود نہیں توجہ کر بات دسا جدو شام نو انج کر کے بکریاں آئیاں نے تے پیارے شعیب علیہ الصلوۃ والسلام دے نبی نے ہاتھ بکریاں دی کنڈ تے کمب گئے شام دا ٹائم بکریاں دی پٹھ تے قربانی دے دین انج کر کے بکریاں دیاں پٹھاں ٹوڑ والے پیارے شعیب دے نبی دیاں اکھاں والے ہاتھ بکری دے کنڈ تے انج کر کے کمب دے پے رنگ چ پیلا ہویا ہونٹ ہلن لگ گئے تے بیٹی سمجھ گئی ابا پریشانی اندروں ہل گیا اے بیٹیاں دی ابا دی پریشان نہ ہویا جے بکریاں روٹین تو زیادہ آج رجیاں لے لیکن پریشان نہ ہویا جے ابا جی بیٹیاں ساڈے اگے سن تے اسی اپنے باپ دیاں لجاں نال لئی پھردیاں سا پھر پیارے شعیب علیہ الصلوۃ والسلام پوچھتے نے بیٹی صفورہ اے رجیاں کیویں نے کنے نام پٹھے پا دیتے کنے نام پانی پیا دیتا تے بیٹی کہندی ابا جی پریشان نہ ہویا جے کسے تو غیر دستوری طریقے نال اسی ہیلپ نہیں منگی پھر پتر رجیاں کیویں نے اکھے انج کر کے جنگ تھلے کوئی پردیسی بیٹھا سی اونے سارا واقعہ ویکھیا تے جدوں ساڈیاں بکریاں دی واری آئی باقی بکریاں دیاں کھرچیاں وچوں انج کر کے گالا چکدیاں بکریاں اودے تو دیکھیاں نہیں گئیاں ابا جی جنگ تھلیوں اٹھیا تے کلے لیا کے پتھر چکیا تے کلا ہی بوکیاں تے بوکے چکی آوندا تے انج کر کے پیا دیتا سارا مال رجا دیتا تے اپنے بھوک دے پیاس والے جدوں نظر پئیے تے اودوں آندا رب انی لما انزلت الیا من خیر فقیر
یار بگانے لوگوں دیا دھیاں دیا بکریاں لوگ جنگلاں چ رجا دے سن، بگانیاں دیا حضرت شعیب علیہ السلام نال پیارے موسیٰ دی پہلا کوئی رشتہ داری کہ نہیں؟ بگانیاں لوگوں دیا بکریاں لوگ رجا دے سن جنگلاں چ پہلا۔ یار کاری عمر فاروق دا سینام تو انجے جلے سجیا پہ آئی اور نکی جی اس بچی دا نام بھی جنت رکھے ہے، اور جی بچی نو فائر مارے نے نا اس لئین نے وہ دا نام جنت رکھی بیٹھا ہے۔ یار بیٹی کر کے اندر آئے تھی اللہ دیا رحمتاں دیا نے تے دوجا نام بھی جنت ہے۔ یار اپنی جنت نو گولیاں اپنے گھر دے اندر مینوں نہیں پتا کی حالت سی اس ٹائم اس بچی دی ماں دی۔ یار کاری عمر فاروق کولے تے کوئی نہیں سی، اللہ جانے اس ماں دے وڈے آپریشن دے ٹانکے دے سکے سن کے نہیں توجہ فرما۔ یار مینوں نہیں پتا کاری عمر فاروق نو کی پتا ہے اس انگی تے وڈے آپریشن دے ٹانکے جو یہ خون رشتہ سی کہ نہیں، ان کر کے کون کئی بچی نو آ کے کھویا ہے، فرشتے چک کے ماریے تے تار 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 کر کے 5 گولیاں اکو وجود وچوں اللہ سونیا ماں کروں نے بھیجی اس زمین تے پروردگار سونیا تبلا کر دے پہلا محراب اندر بیٹھ کے یا اللہ ساڈے واسطے حرم دے دروازے بند دوبارہ نہ کر دے۔ اللہ سونیا سونے رسول دے دروازے دیا جالیاں ساڈے تو انج کر کے لاک نہ کر دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے مدیہ رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آقا میرے آقا اسے مدینہ طیبہ دے اندر نے تے ابو العاص انج کر کے میرے آقا دے سامنے بیٹھا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی سب تو وقت توجہ فرما، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی انج کر کے مکہ مکرمہ دے اندر ابو العاص دے گھر والا قید ہو کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھا ہے۔ انج کر کے بدر دے کہتی میرے آقا دے کول نہیں، جدو ابو العاص دی واری آئی اے گھر میرے آقا دی بیٹی ہے، آقا دی بیٹی مکہ مکرمہ دے اندر تے میرے آقا دے گھر آقا دا داماد مدینے چ قید ہویا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو العاص تیرے گھر میری بیٹی ہے کہ ہاں بیٹی ہے، تو کوئی فدیہ دے میرے آزاد کر دئی ہے۔ ابو العاص کہتا خرچہ میں دیواں گا، کوئی قاصد بھیج دیو تے انج کر کے مکہ مکرمہ تو میرے فدیے دا سونا آ جائے پھر مینوں آزاد کر دیا جے پورے والے۔ آقا دا قاصد مکے چوں واپس مدینے آیا ہے تے انج کر کے پوٹلی وچوں میرے آقا دی بیٹی میرے آقا دی دھی نے اپنے گل دا ہار اتار کے تے اپنے شوہر نو رہا کروان واسطے آقا کو بھیج دیتا ہے۔ اے پورے والے یار میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اللہ جانے اکھاں دا کی اس ٹائم منظر ہوئے گا۔ میرے آقا نالے تے اپنی زینب دا ہار اپنے ہاتھاں چ پھڑیا ہے، نالے انج کر کے انگلیاں کمبدیاں نے۔ اللہ سونیا میری دھی دے جہیز والا ہار جڑا میری خدیجہ نے انج کر کے اپنا گلے چ اتار کے دھی نو دے دتا سی، آسمان والے میری بیٹی نے مکے چ ہار بھیجیا ہے کہ میرے شوہر نو آزادی مل جائے تے میرے آقا فرمایا یا جا یا ابو العاص آزاد کر دیتا ہی تے نال صحابہ میرے آقا دیا نظراں سمجھدے نے صدیق عرضہ کردے نے بلال ترلے کردا ہے آقا سونی ابو العاص نو بھی بھیج دیو تے ہار بھی واپس اپنی زینب نو دے دیو۔ میرے آقا فرمایا جا ابو العاص یار میری دھی دے گلے دا ہار لے جا، بس ایک ہی گل لے اگر میری بیٹی مدینے آنا چاہے تے او دا رستہ نہ روکی۔ یار پورے والے تینوں کی پتہ بیٹیاں دیاں جدائیاں کی ہوندیاں نے، تینوں کیویں کاری عمر فاروق دسے تے تیاں دے وچھوڑے کیویں نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج کر کے فاطمہ نو ٹوریا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سلمہ
یار دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جس نے اے پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جس نے اے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا تے جنت ڈیرے لا گیا، دو بیٹیاں پالیاں جس نے اے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا تے جنت ڈیرے لا گیا، دو بیٹیاں پالیاں جس نے اے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا تے جنت ڈیرے لا گیا، دو بیٹیاں جیڑا پالے گا تے کوثر جام سنبھالے گا۔ اللہ سونیا اس 7 دنوں دی اللہ سونیا کھلری ہوئی بکھری ہوئی جنت دی قبر تے رحمت نازل کر۔ یا اللہ سونیا میاں والی دی اللہ جانے کیڑی زمین دا حصہ ہے وہ بچی، دو بیٹیاں جیڑا پالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا وہ تے جنت آپ سنبھالے گا، وچ جنت ڈیرے لالے گا، اے مدنی کل سمجھا گیا، دو بیٹیاں پالیاں جس نے اے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا تے اللہ درجے پا گیا، اے بیٹی وہ گلاب دا پھل لوگو، اے بیٹی گلاب دا پھل لوگو، جو ملتا نہیں کہ تم مل لوگو۔ میری آقا اپنی فاطمہ دے ہوتے کھڑے نہیں سی ہو جاندے، اے بیٹی گلاب دا پھل لوگو، اے بیٹی گلاب دا پھل لوگو، جو ملے بازاروں نہ مل لوگو، گل سچی اے بالکل لوگو، یہ تے عمر خطبہ مکا گیا، دو بیٹیاں پالیاں جس نے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، ہویا ساتھ نصیب نبی دا، وچ جنت ڈیرے لا گیا۔ اللہ تو دعا کریا کر، اللہ شمال الرحمن نہیں ہوتے تینوں قیامت والے دن سیدہ فاطمہ تو زہرا دے سامنے شرمندہ ان کو بچا لے، آمین نا۔ اللہ تو دعا کریا کر پروردگار نہیں ہوتے تینوں نا قیامت والے دن سیدہ خدیجہ پہ رقیہ پہ ام کلثوم دے سامنے نیویاں پاؤں تو محفوظ فرما لے، اور یہ بھی دعا کر چھڑ آسمان والے رحمان سونیا اللہ سونیا جنہاں نو تیاں دیتیاں نے مقدر سونے فرما دے، یا اللہ سونیا جنہاں نو بیٹیاں دیتیاں نے اللہ سونیا نصیب سونے فرما دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ 13 مارچ بروز اتوار شامی 3 تو 5 بجے تک شاہ فیض پارک جامع مسجد طیبہ مسجد مرکز شہداء انشاءاللہ تعالی خواتین دا پروگرام ہے۔ 13 مارچ اتوار نو 3 تو 5 بجے تک طیبہ مسجد چمیل موڑ تے۔ اللہ پاک دین دا ذوق عطا فرمائے۔ صدق اللہ العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ خطبہ مکمل ہو گیا، جمعے دی جماعت بھی انشاءاللہ تعالی روٹین چ کوئی 1-2 منٹ چھوٹی کر لواں گے، سورتاں چھوٹیاں پڑھ لواں گے، اگر اجازت دیو کہ اس بچی دا غیبانہ جنازہ انشاءاللہ تعالی جمعے تو بعد پڑھ لواں گے۔ اللہ پاک اس بچی نو جنت الفردوس دے اندر نا جنت الفردوس دیاں کندیلاں دے اللہ پاک پر عطا فرما دے۔ اللہ سونیا اس بچی نو جنت الفردوس دے اندر حسنین کریمین دے محلے دے اندر سیدہ فاطمہ تو زہرا دے علاقے دے اندر اللہ سونیا نمبرداریاں چیئرمینیاں عطا فرما دے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ پچھلے جو بھی میں ایک عرض کی سی یاد دہانی کے طور پہ بات کرا، انشاءاللہ تعالیٰ 1.25 کنال جگہ اللہ پاک نے مسجد واسطے دے دیتی ہے، اور کوشش کروں گا کہ رمضان شریف دے پہلے ہی اشرے کی انشاءاللہ تعالیٰ دی بنیاد پر رکھ لئیے۔ وہ دے واسطے 24,000 ایک چاہی دیئے تھے، 115 ٹرالیاں مٹی دیاں چاہی دیا، 24,000 ایک 115 ٹرالیاں مٹی دیاں،
اور دعا میں کیتی ہے پچھلے جمعے بھی کہ اج آمین تسی کہہ دے پھر دعا کر دے ماں اللہ سونیا ایسے مجمع چو 24,000 ایک دے دے تے ایسے مجمع چو 115 ٹرالیاں دے دے گا آمین کہہ دے کہ انشاءاللہ پورا ہو جانا کام اللہ کی رحمت نال اللہ سونیا ایسے مجمع چو 24,000 ایک عطا کر دے آمین کہہ دے ایسے مجمع چو اللہ سونیا 115 ٹرالیاں مٹی دیاں دے دے نیت کر لو اگر 1000 ایک دے سکتے ہو تو میرے کان چ دسیا جے 500 ایک کوئی دے سکتا پھر بھی ٹھیک ہے 100 ایک کوئی دے سکتا نا 700 روپے دی ہوندی ہے 100 ایک بھی کوئی دے سکتا ہے میرا وعدہ ہے انشاءاللہ تعالی کوشش کراں گا اے مٹی تے اے اٹا مسجد دیاں بنیاداں چ چڑھوا دیواں بلڈنگ اگر اس مسجد دی 60 سال بعد 80 سال بعد تبدیل بھی ہوئے نا کہ مٹی یہی رہے گی خرش یہی رہے گا اللہ پاک وڈکیاں دیاں قبراں منور فرما دے جتنے احباب بیٹھے ہو چونکہ خطبے دی حالت چ میں بازو ہاتھ اوپر کھڑے نہیں کرواؤں کہ کیڑا کنیاں ٹرالیاں دیندا ہے اللہ پاک نال وعدہ کر لو 1100 روپے 1150 دی ایک ٹرالی تے 7000 دی 1000 ایک پہنچ دی پئی ہے اللہ رب العالمین اس نیکی دے اندر حصہ ملان دی توفیق دے صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اقول قولي هذا ونفعنا بالله ذکر الحکیم انه تعالی جواد کریم قدیم برکم والرؤوف رحیم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله ونشهد ان محمدا عبده ورسوله ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم